محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا
كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسول اللہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دل محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندرو جس مقام عالی شانوں میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، 22واں پارہ سورہ حجرات، سورہ فاطر اور سورہ فاطر دی آیت نمبر 15۔ اللہ احکم الحاکمین نے اس مقدس آیت دے اندر بلا تفریق دنیا دے تمام لوگ جنہ دے اتے لفظ الناس بولیا جاندہ ہے، ایدے اندر انبیاء علیہ السلام بھی آندے نے، انبیاء علیہ السلام دے اصحاب بھی آندے نے، لفظ الناس دے اندر اولیاء کرام بھی آندے نے، تمام محدثین، مفکرین، مفسرین، مورخین گویا کہ آدم علیہ السلام تو لے کے قیامت قریب آن والا آخری فرد تک را ہر انسان اس زمرے دے اندر آندہ ہے، کسے نو اے دے اندرو علیحدگی حاصل نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے لفظ الناس بولن تو بعد فرمایا انتم فقراء الی اللہ، تسی سارے دے سارے اللہ دی طرف فقیر ہو۔ واللہ هو الغنی الحمید، اور کلا اللہ او غنی ہے، بزرگی والا۔ رات ایک دوست نے موبائل دیتے میں نے ایک حدیث دا ٹکڑا دکھایا، انا قاسم واللہ یوتی، اے دا ترجمہ کہ میں تقسیم کرنے والا ہوں اور اللہ عطا کرنے والا ہے۔ ساتھی یہ نواں حدیث ہویا، جدو بندہ نواں حدیث ہوندا ہے پھر انج دیاں کئی چیزاں دا انہوں سامنا کرنا پیندا۔ وہ میرے کو لا کے بیٹھ گیا، کافی دیر کہنے لگا اس حدیث نو سمجھاؤ۔ بخاری شریف دے اندر حوالہ حدیث نمبر 71، حوالہ ٹھیک ہے، روایت بخاری دی، اتفاقاً میرے کو پہلی جلد اسے جگہ تے دکان دے اندر موجود سی، میں کھولی، میں کہا پڑھو۔ میں بات اس واسطے بیان کر رہا کہ نیٹ دا دور ہے، موبائل دوتے بڑا کچھ بڑی جلدی عام ہو جاندہ ہے۔
اور شاید کہ کئی لوگاں دی نظر دے اندروں اے الفاظ گزرے ہون اور اے بات شک شبے دے اندر پائی جاندی ہے، ایدہ غلط مفہوم اور مقصد لیا جاندہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف نسبت کر کے اس بات نو عام کیتا جاندہ ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام ہی گویا دنیا دے اندر جو کچھ لوگاں دے اندر موجود ہے اللہ دے پیغمبر ہی تقسیم کر دے۔ روایت بخاری دی حدیث نمبر 71 جدو پہلی جلد نو کھولیا تو دے اتے امام بخاری رحمت اللہ علیہ نے باب بنے ہے، باب من یرد اللہ خیر یفقہ فی الدین۔ باب اس بارے دے اندر کہ اللہ تعالیٰ جدن بھلائی چاندے نے خیر خائی چاندے نے اللہ انہوں دین دی سمجھ عطا فرما دیں دے۔ محدثین نے جدو کسے بھی حدیث نو بیان کیتا ہے اس حدیث نو بیان کرن دا مقصد بیان کیتا ہے اور اس حدیث دی فقاہت بیان کیتی ہے، اے دا مقصد کیے اے حدیث کے اس بات دی طرف اشارہ کر رہی۔ اے حدیث دا ایک ٹکڑا ہے، انا قاسم واللہ یوتی، میں تقسیم کرنے والا ہوں اور اللہ عطا کرنے والا ہے۔ لیکن اس حدیث دے پچھلے الفاظ اے ہوئی نے من یرد اللہ، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے بیان کی تھی اس حدیث نو کہ میں پیغمبر سمیت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر دے کولو سنیا اور آپ علیہ السلام نے بیان فرمایا حدیث دی ابتدا کی تو ہو رہی من یرد اللہ خیر یفقہ فی الدین انا قاسم واللہ یوتی۔ میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا کہ جد نال اللہ تعالیٰ بلائی دا ارادہ چاندے نے، جد نال نیکی دا ارادہ چردے نے، جد نال اچھائی دا ارادہ چاندے نے، اللہ ذوالجلال والاکرام انہوں دین دی سمجھ عطا فرما دیں۔ اور اس تو اگے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا انا قاسم واللہ یوتی، یعنی میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے علم دا منقا عطا فرمایا، کتاب و حکمت عطا فرمائی ہے۔ میرے آقا علیہ السلام رب دے رسول نے، رسول دا معنی ہندہ ہے قاصد، پیغام لے کے وانے والا پیغمبر، یعنی میرے پیغمبر علیہ السلام دے سینے دوتے اللہ نے علم نو اتاریا، اے علم و حکمت میرے رب نے عطا فرمائی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام اس علم نو اس حکمت نو لوگاں دے اندر بیان فرما رہے نے، لوگاں دے اندر عام فرما رہے نے، جبکہ اس حدیث دا معنی الٹ لیا جا رہے آوے، لوگاں نو شک شبے دے اندر پایا جا رہے ہے۔ سمجھیے میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جدنال اللہ تعالیٰ بلائی دا ارادہ چاندے نے انہوں دین دی سمجھ عطا فرما دیندے نے، اور دین دی سمجھ کی دے ذریعے ہوندی ہے لوگو اپنی مرضی نال جڑا دین ہے او دین نہیں ہوندہ بلکہ ندین ہوندہ، دین او چیز دا نام ہے جڑا میرے پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے نازل ہویا، دین اس چیز دا نام ہے جڑا اللہ ذوالجلال والاکرام دا اے کلام جنہوں قرآن مجید کیا جاندہ وے انا قاسم واللہ یوتی۔ اسی تے یہ بات کہنے اس گالنو من لو، اللہ نے علم عطا فرمایا میرے پیغمبر نو، اور پیغمبر علیہ السلام نے اس علم نو تقسیم فرمایا۔ پیغمبر علیہ السلام نے صحابہ دے اندر عام بات کی تھی ہے، صحابہ دے اندر ہر بات نو کھولے آوے، جڑا اس بات نو سمجھ داوے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث نو چھوڑ کے کسے غیر دی طرف اے معاملات نو لے کے نہیں جامدہ، اپنے مسائل نو لے کے نہیں جامدہ، اسی تے ہی کہنے واللہ یوتی، اللہ نے عطا کیتا ہے تے میرے پیغمبر نے انہوں تقسیم فرما دیتا وے، میرے پیغمبر علیہ السلام نے انہوں عام کر دیتا وے، لیکن بات دوسری طرف لے جائی جا رہی ہے، لوگاں نو غلط طریقے دنال غلط مانے تے غلط امداد دنال بات نو سمجھایا جا رہا وے، جبکہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرما دیتا
اے اللہ دے قرآن دی بات نو سمجھنا، اللہ دے قرآن دی دعوت نو سمجھنا۔ رب العالمین نے قرآن دی اندر پاک پیغمبر علیہ السلام دی زبانوں آپ ہی اعلان کروا دیتا۔ اگر میں اس بات دی طرف لے جاواں کہ اللہ نے مال و دولت عطا فرمایا ہے، لیکن تقسیم میرے پاک پیغمبر علیہ السلام دی ہے، اور لوگوں رب دے قرآن دا انکار ہو جائے گا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن سورہ انعام آیت نمبر 50 اپنے کر دے اندر جا کے دیکھ لینا۔ سورہ انعام 7واں سپارہ تے آیت نمبر 50 یعنی 50 آیت نمبر میرے پاک پیغمبر علیہ السلام دے اتے اللہ دا قرآن نازل ہویا۔ رب العالمین نے فرمایا سونے آپ اعلان فرما دیو نا، اگر اس حدیث نو اس پاسے لے جاواں رب دا قرآن دی مخالفت کر دے، اور حدیث سے قرآن مخالف نہیں ہم دے، لیکن سمجھن دے اندر فرق آ جاندے، عقل دے اندر فرق آ جاندے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے قُل لَا أَقُولُ لَكُمْ عِندِي خَزَائِنُ اللَّهِ۔ اللہ نے قرآن پاک دے اندر سورہ انعام آیت نمبر 50 دے اندر اس بات دا اعلان کروا دیتا پاک پیغمبر علیہ السلام تو انا قاسم واللہ یوتی دا، اور مانا اس پاسے لے جانے والے اللہ ذوالجلال والاکرام دا قرآن سن لے، قرآن سن لے۔ اللہ دے قرآن نے بات سمجھا دیتی ہے، فرمایا قُل لَا أَقُولُ لَكُمْ عِندِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَىٰ وَالْبَصِيرُ أَفَلَا تَتَفَكَّرُونَ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے سونے آپ اعلان کر دیو، آپ ہی کہہ دیو لا اقول لکم عندی خزائن اللہ، اے لوگوں میرے کل اللہ دے خزانے دے اندرو خزانہ کوئی نہیں جائے، ولا عالم الغیب تے نام غیب جاننا، ولا اقول لکم انی ملک تے نام بات کہ نام اللہ دے نوریاں دے اندرو نورا، یعنی نام فرشتیاں دے اندرو فرشتے نور دے اندرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے خزانے دا بھی انکار کر دیتا، میرے پاک پیغمبر علیہ السلام نے نوری ہون دا بھی انکار کر دیتا، عالم الغیب ہون دا بھی انکار کر دیتا۔ قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَىٰ وَالْبَصِيرُ، میرے پیغمبر فرماندے لوگو جان لو اے اکھاں والا تے نبی نہ برابر نہیں ہوندے، اسی طرح انسان تے فرشتہ برابر نہیں، انہاں دے اندر بڑا فرق ہے، اور رحمان دے اندر تے بندے دے اندر بڑا فرق ہے، اللہ دے اندر تے نبی دے اندر بڑا فرق ہے۔ اللہ عالم الغیب بھی، اللہ خزانیہ دا مالک بھی ہے، لیکن نبی خزانیہ دا مالک نہیں، عالم الغیب نہیں۔ اللہ دے فرشتے نوری نے نوریاں دے اندر تے خاکیہ دے اندر اے بڑا فرق ہے، عظمت انسان دی رب نے زیادہ بنائی ہے۔ اللہ قرآن دا دوسرا مقام ہے انا قاسم واللہ یوتی، مانا قرآن پاک دی آیت دیتے جدو میں ڈالیا اے سورہ اعراف دی آیت نمبر 188، اللہ ذوالجلال والاکرام دا قرآن نامہ سپارہ سورہ اعراف دی آیت نمبر 188 دے اندر رب العالمین نے فرمایا سونے اعلان کر دیو قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ إِنْ أَنَا إِلَّا نَذِيرٌ وَبَشِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ اللہ ذوالجلال والاکرام نے بڑی بات دا حکم فرمایا اے لوگ تے سمجھ دینے انا قاسم واللہ یوتی دا مانا، انہاں نے اپنی مرضی دا لے لیا، لیکن رب العالمین نے قرآن دے اندر سمجھایا قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا، فرمایا سونیا اعلان کر دیو لوگو میں مالک نہیں اپنی جان دا تو تے جہان دی بادشاہ دا مالک
مالک اے جہان دی تقسیم دا مالک سمجھنا میں پیا لیکن رب العالمین نے فرمایا اے سونیا اعلان کر دیو لا املک لنفسی نفع ولا ضرا اے لوگوں میں اپنی جان دے بارے اندر نفع نقصان دا مالک نہیں جے اے اپنی جان دے بارے اندر نفع نقصان دا مالک نہیں جے اور اللہ دے قرآن نے واضح فرما دیتا فرمایا ولا عالم الغیب لاستکثرت من الخیر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے لوگوں اگر منو عالم غیب ہوندا اگر اللہ دے سے علم دے اندروں کوئی حصہ میرے کول ہوندا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لاستکثرت من الخیر وما مسانی السوء اے لوگوں منو کدی کوئی تکلیف نہ ہوندی میں اپنے آسے بلائیاں جمع کر لیندہ اپنے لیے اچھائیاں جمع کر لیندہ وما مسانی السوء منو کدی تکلیف نہ ہوندی اے لوگوں پڑھو اٹھاؤ تاریخ نو میں اٹھاؤ سیرت دیاں باتانو میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے قرآن دے ترجمے نو اگر سمجھنا آئی پاک پیغمبر علیہ السلام دی زندگی دی طرف نظر مار لے آج رب العالمین نے قرآن دی اندر پاک پیغمبر علیہ السلام دی زبانو اخوایا وما مسانی السوء پیغمبر علیہ السلام نو کدی تکلیف نہ ہوندی اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایسے بے ابی طالب دے اندر 3 سال تک رہا اس کاٹی دے اندر مصیبتہ برداشت نہ کر دے میرے پیغمبر رو علم الغیب ہوندا کوئی بھی میرے پیغمبر تے اوجریاں نہ سڑ دا اگر میرے پاک پیغمبر علیہ السلام عالم الغیب ہوندے اے وما مسانی السوء میرے پیغمبر علیہ السلام دی بیٹی زینب نو تکلیفاں نہ دتیاں جاندیاں انہاں نو پریشان نہ کیتا جاندا وما مسانی السوء اگر میرے پیغمبر علیہ السلام عالم الغیب ہوندے اور لوگوں میرے پیغمبر دی اور جڑی رفیقہ حیات اماں جی عائشہ نے انہاں دیتے تہمتاں لگ دیا میرے پیغمبر علیہ السلام ایک مہینہ اس معاملے دے اندر پریشان رہے وما مسانی السوء اگر یہ بات حقیقت ہوندی میرے پیغمبر علیہ السلام عالم الغیب ہوندے اللہ ذوالجلال والاکرام دا قرآن دستا ہے اور لوگوں اگر پیغمبر عالم الغیب ہوندے اگر پیغمبر دے کول خزانے ہوندے اگر پیغمبر تقسیم کرنے والے ہوندے اللہ ذوالجلال والاکرام دی قسم اٹھا کے کہنا میرے پیغمبر علیہ السلام دے کھانے دے اندر اور زہر نہ ملایا جاندہ اس زہر دی تکلیف میرے مرشد پاک برداشت نہ کر دے میرے پیغمبر علیہ السلام تے جادو نہ کیتا جاندہ پیغمبر علیہ السلام تے جادو کیتا گیا لبید بن عاصم بدبخت یہودی نے میرے پیغمبر تے جادو کیتا میرے پیغمبر علیہ السلام دی طبیعت خراب اور لوگوں اس طرح دی حالت بن گئی ہے جگہ دے پیر عبد حبیب علیہ روایت بخاری دے اندر روایت مسلم دے اندر اٹھائیے میرے پاک پیغمبر علیہ السلام ایک حدیث دا ٹکرا لے گئے لوگاں دا قیدہ خراب نہ کیجئے لوگاں دے امام دے نال نہ کھیلیے اللہ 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 میرے پاک پیغمبر علیہ السلام دی حالتیں بن گئی ہے اور جگہ دے پیر عبد حبیب علیہ السلام اس طرح کوئی کام نہیں کیتا میرے آقا علیہ السلام سمجھ دے میں کر لیا اللہ دے پیغمبر نہیں کیتا آقا علیہ السلام دے کول اللہ دی طرف 2 فرشتے آئے نے ایک سران ایک پواندی کھڑا ہو گیا آقا علیہ السلام دے بارے اندر کہندہ ایک فرشتے نے خبر دی تھی ایک روایت دے اندر 2 فرشتے آئے نے ایک روایت دے اندر جناب جبریل آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے اندر اے فرشتہ آکی اندہ انہ دے نال کی معاملہ وے اے دوجا فرشتہ جواب دیندہ انہ دیتے جادو کیتا گیا وے اے جادو کس طرح کیتا گیا کیڑے مقام تے کیتا گیا اور کیڑے بندے نے جادو کیتا وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دسیا گیا لبید بن عاصم نے تواڈے تے جادو کیتا وے تے فلاں کھو جیڑا او دے اندر او جادو پیا ہویا وے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے
میرے پاک پیغمبر علیہ السلام نے حکم فرمایا اور جادو والیاں چیزاں نکالیاں گئیاں اے والا دے نال کنگی دے اندر گنڈا ماریاں گئیاں آکو جو جناب سوئیاں چوبیاں گئیاں مختلف روایات لیکن بات لمبی کرنا مقصود نہیں اے دی تفصیل بیان کرنا مقصد نہیں مقصد اس بات داوے وَمَا مَسَّنِيَ السُّوءُ اگر میرے پیغمبر علیہ السلام اختیارات دے مالک ہندے اور لوگوں اللہ دے پیغمبر علیہ السلام دیتے اور جادو کیتا نہ جاندہ اگر جادو کیتا بھی جاندہ میرے پیغمبر خزانیاں دے مالک ہندے اختیارات دے مالک ہندے اللہ دے حصے دار ہندے اللہ دی قسمیں میرے پیغمبر تے جادو اثر ہی کوئی نہ کردہ اگر اے معاملہ اس بات دی طرف لے آوا انا قاسم واللہ یوتی اور لوگوں اللہ دے پیغمبر علیہ السلام اے قرآن دیا اے آیتاں دی پھر تکذیب ہو جاندی ہے اللہ ذوالجلال والاکرام اس معاملے نو برداشت نہیں نہ کر دے اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبران نو بھیجی آئی اس واسطے وے نبیان نو بھیجی آئی اس واسطے وے اور اٹھاؤ قرآن نو جس مقام تو بھی کھولو گے آج تھے میرے پیغمبر دی عظمت دی بات ہوئے گی اللہ ذوالجلال والاکرام نے پہلے اپنی توحید دی بات کیتی ہے اگر اللہ دے پیغمبر علیہ السلام نو اللہ نے نہر کوثر دی بات کیتی ہے ہوتے بھی اپنی طرف اشارہ کیتا انا آتینا کل کوثر آسونے اسی تو انو کوثر عطا کیتی اسی تو انو عطا کیتی ہے اگر پیغمبر علیہ السلام دی عظمت دی بات آئی ہے اللہ نے فرمایا ورفانا لکا ذکر سونے اسی توڑا ذکر بلند فرمایا وے اے لوگوں رب دے قرآن نو توجہ دنال پڑھیا کرو میرے پیغمبر رحمت للعالمین نے لیکن رب نے سمداد نہ لکیا وما ارسلناکا اسی سونیا تو انو بھیجیا وے رحمت للعالمین بنا کے رحمت للعالمین میرے رب نے بنایا وے اور لوگوں اس واسطے کے پاک پیغمبر علیہ السلام رب دے محبوب نے لیکن یہ دی اندر اللہ تعالیٰ دے آج اختیارات نے پاک پیغمبر علیہ السلام دے اندر نہیں آ سکتے آج معراج دا ذکر ہے اللہ نے اپنی طرف آپ اشارہ فرمایا وے جے خلق عظیم دی بات ہے اللہ نے اپنی ذات دی طرف اشارہ فرمایا وے نہر کوثر دی بات ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اے عظمت شان رفت مقام نو بیان کر دیا اللہ نے پہلے اپنی ذات اپنی توحید دی بات کیتی ہے اور یہی بات سمجھائی ہے اللہ اختیارات دا مالک ہے اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دی زبانو اعلان کروا دیتا قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ ولو کنت عالم الغیب لاستکثرت من الخیر وما مسنی السوء ان انا الا نذیر وبشیر لقوم اللہ یؤمنون پاک پیغمبر علیہ السلام چاہتے ساری کائنات مسلمان ہو جائے ساری کائنات ایمان والی بن جائے مومن بن جائے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آنا قاسم واللہ یوتی اگر اس حدیث نے اس پاسے لے آما جدر مولوی صاحب لے کے جا رہے ہیں پھر اللہ دے قرآن دا کڑے کڑے مقام تو انکار ہوں ہے آگے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مشرک آکے کی ہم دینے وَقَالُوا لَمْ نُؤْمِنَ لَكَاتَّا تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنْبُوَا سپارہ 15واں سورہ بنی اسرائیل ہے اے لوگوں اپنے کر دے اندر قرآن پڑھنا اللہ فرما دینے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّىٰ تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنْبُوعًا أَوْ تَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ تَرْقَىٰ فِي السَّمَاءِ أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةُ قَبِيلًا آکے انہوں نے مختلف سوال کرنے شروع کر دیتے ہیں اے اسی توڑے تے ایمان لے رہے ہوں دے جنی دے تکرا اے ساڑی خاص دے مطابق تسی نہ دکھا دیو توڑے واسے بغات ہون کھجورہ دے انگورہ دے بغات درمیان دے اندروں نیرہ چل دیا ہو سونے تے چاندی دے محلات ہو اے ساریاں چیزاں اور وہ
ترکا فی السماء آسمان تے تسی چڑھو آسمان تو ساڑھے نا دیاں چٹھیاں لے کے آؤ اے لوگوں اگر میرے پیغمبر علیہ السلام دے کو اختیارات ہوں دے اللہ دے پیغمبر فرمان دے ٹھہر جو ساریاں چیزاں میں تواڈے سامنے عیاں کر دینا واضح کر دینا لیکن لوگوں میرے پیغمبر نے کی فرمایا قل سبحان ربی میرے پیغمبر نے فرمایا لوگوں جو میرے کو سوال کر دیو میرا رب اینا معاملات اندر اکیلا جے تنہائیو پاکے او اختیارات دا مالکے منو اختیارات نہیں اللہ نے عطا فرمائے اللہ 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 رب دے قرآن نے اعلان کی کیتا ہے اللہ فرما دینے یا ایوہ الناس انتم الفقراء الاللہ سونے اعلان کر دیو اور ساری دنیا قیامت تک دے اور والے لوگ جڑے نے ایدی اندر انبیاء بھی آگے صلحاء بھی آگے اتقیاء بھی آگے اللہ دے پیغمبر دے صحابہ بھی آگے اولیاء کرام بھی آگے ایدی اندر محدثین مفکرین مورخین مفسرین ساری جماعت آ گئی ہے اللہ ذوالجلال والاکرام نے لفظ ناس بول کے دسیا لوگوں اس اختیارات کے اندر اس غنی والی صفت کے اندر میں کسے نو شریک نہیں کیتا میں تنہا بزرگی والا ہوں میں تنہا غنی باقی سارے فقیر نے باقی سارے سوال کرنے والے اللہ دا قرآن دستا پیا اور پاک پیغمبر علیہ السلام نے دی ترجمانی کی تھی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول مدینہ پاک دے اندر مدینہ شہر دے اندر کئی سالیاں مچ گئیاں نے بارشاں نہیں ہوندیاں پیاں ایک روایت ترمذی شریف دے اندر دوسری روایت ابن ماجہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ آئے نے آکرد کر دینے سونے بارشاں نہیں ہوندیاں پیاں کئی سالیاں مچ گئیاں نے اللہ دے پیغمبر دعا کرو نا جگن دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے اندر روایت ترمذی دے اندر اور ابن ماجہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام خرج النبی صلی اللہ علیہ وسلم متواضعا اللہ دے پیغمبر آجزی نہ نکلے نے مترسلا متخشیا متضرعا اللہ دے پیغمبر علیہ السلام اس انداز نہ نکلے پرانا لباس پہن کے بڑی عاجزی دے نال انکساری دے نال جس طرح بندہ کسے کو لو فقیر منگتا منگنے والا اس انداز نال میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بارش دی دعا کرنا سے نکل دیو پرانا لباس پہن کے جایا کرو پھٹے پرانے لباس پہن کے جایا کرو اور ایک گل مینوں یاد آئی امام شیخ غزالی رحمت اللہ علیہ انہاں دی میں ایک بات پڑھی سی کافی دن پہلے یاد آگئی ہے ضمن البات سن لو انہوں نے دیکھیا ایک جماعت گئی ہے کچھ لوگ گئے نے بارش دی دعا کرنے واسطے بارش دی دعا کر کے واپس آ رہے نے انہاں پوچھیا کدھروں آئے بارش دی دعا کر کے آیا انہاں کیا تواڈے اس دعا کرن دے انداز نال بارش نہیں جے پہنی امام غزالی رحمت اللہ علیہ نے صاف ہی کہا حال اختیارات اللہ تعالیٰ دے او بارش پا دے امام صاحب فرمان دے تواڈے سمدھاد نال بارش نہیں جے پہنی بارش نہیں پہنی وجہ کی ہے امام صاحب فرمان دیکھتے تواڈے لباس اس طرح دے نہیں منگتیاں والے نہیں میرے پیغمبر علیہ السلام نے آکے آجد رب کو لو اور کیا سالیاں مچن بارشاں دی دعا کرنے واسطے جائیے پرانے تے پھٹے لباس پہن کے جائی دا ہے اور دوسرا امام صاحب فرمان دے نے بارش دی دعا کرنے واسطے گئے ہو انہاں کہ ہاں بارش دی دعا کرنے واسطے گئے امام صاحب فرمان دے پھر بارش کو لو بچن واسطے کوئی چیز کیوں نہیں سو لے کے گئے نہ کہ تو انہوں یقین ہی نہیں تو انہوں اپنی دعا تے یقین ہی کوئی نہیں سی اگر تو انہوں اپنی دعا تے یقین ہوں تسی چھتریاں نال لے کے جاندے تسی بارش کو لو بچن واسطے کپڑے نال لے کے جاندے جدو رب کو لو منگنا ہوئے تو اس یقین نال منگی دا ہے کہ رب سانو عطا کرے گا پھر بارشاں ہوندیاں نے امام غزالی رحمت اللہ علیہ نے بات سمجھائی ہے کہ رب کو لو منگنا ہے پھر او دے عام دے جڑے استقبالیہ چیزاں نے او دیا ضرورتانو پہلے اپنے کور رکھ لی دا کہ اللہ منو عطا کرنا ہے تے جے بندہ آکے چلو جدو آئے گا او دو صحیح ہونتے نو ایڈی کاڑی کال ہے او معلوم ہوندہ بندے دا یقین کمزور ہوندہ ایمان کمزور ہوندہ رب کو لو جدو منگنا پھر اس سمداد نہ میرے پیغمبر نے فرمایا انج نہیں منگنا کہ اللہ چاہے تے عطا کر دے فرمایا نہیں اللہ تو دینا میں تیرے کو لا کے رہنا تو عطا کرنا
میں اور ضرور عطا کرے گا۔ اس انداز نال میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سوال کرے کر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس انداز نال نکلے اور جگہ دے پی رب دے حبیب علیہ السلام فرماندے اے میرے صحابہ او رب کو دعا کریے، رب کو منگیے، اللہ دے کو سوال کریے۔ اللہ کہندا میرے کو منگو میں تانوں عطا کرا۔ میرے پیغمبر نے پھر کیویں دعا کی تھی؟ آکھے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید اللہم انت اللہ لا الہ الا انت انت الغنی ونحن الفقراء۔ پاک پیغمبر علیہ السلام اپنی زبان و اعلان پہ کر دینے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ۔ میرے پیغمبر نے ساتھ دی تفسیر بیان کی تھی، لوگوں سنو اس بات نو جانیے سمجھیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام ہم دے اللہ تیریاں تعریفاں تو رب العالمین نے، تو بڑا مہربان رحایت رحم کرنے والا مالک قیامت دے دمدہ لا الہ الا اللہ یفعل ما یرید۔ اللہ تیرے تو علاوہ کوئی الہ نہیں جو تیرے ارادے تو اسی طرح کرنا ہے۔ اللہم انت اللہ لا الہ الا انت، اللہ تو ساڈا الہ ہے، تیرے تو علاوہ ساڈا کوئی الہ نہیں۔ اور میرے پیغمبر فرماندے انت الغنی ونحن الفقراء، اللہ تو غنی ہے، اللہ تو عطا کرنے والا ہے، تو اسی سارے ہی فقیر۔ پیغمبر علیہ السلام بیان فرما رہے انا قاسم واللہ یوتی۔ اگر انہیں اس حدیث سے نال ٹکرایا جائے، ملایا جائے، لوگوں مانا پھر وہی بنے گا جڑا مولوی بناندہ۔ اگر مولوی دے مانے تے آ جائیے پھر بات ٹھیک نہیں رہندی، حدیث آپ دے اندر ٹکراو آ جاندہ ہے۔ اگر مانا امام بخاری والا کیتا جائے، جڑی امام بخاری نے اپنی فقاہت دے نال بات ثابت کیتی ہے کہ ایک پیغمبر علیہ السلام نو اللہ نے علم و حکمت عطا فرمایا اور اس بات دا کوئی انکار نہیں کر سکدا۔ محدثین نے ایویں باتاں بیان نہیں کیتی، کون ہے کائنات دے اندر جڑے اس بات دا انکار کرے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے نالو بڑا کوئی فقیہ ہے؟ کون ہے جڑا یہ بات کہے کہ اللہ دے پیغمبر دے نالو زیادہ کوئی علم و حکمت والا؟ سب تو زیادہ علم و حکمت میرے پیغمبر نو رب نے عطا فرمائی ہے، اس بات دا کوئی انکار نہیں کر سکتا۔ اگر میں اس بات نو آکھا کہ کوئی انکار نہیں کر سکتا کہ اللہ دے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے سب تو زیادہ خزانے عطا فرمائے نے، اور جگوں دے پھر رب دے حبیب علیہ السلام نے انہوں تقسیم فرمایا میرے کعبہ دے رب دی قسم ہے سب تو پہلے رب دا قرآن اس بات دی مخالفت کردہ ہے، اور کوئی دنیا دار بندہ جیڑا ہے یہ دی مخالفت کرے یا نہ کرے، لیکن اللہ دا قرآن اس بات دی مخالفت کردہ ہے اور عقیدہ ہی بیان کردہ ہے کہ رب دا قرآن اس بات دا گواہ ہے کہ اکیلا تنہا عطا کرنے والا غنی داتا گنج بخش اور پھر غوث اعظم اکیلا صرف عرش والا خدا ہے۔ عظمتہ اپنی جگہ، شانہ اپنی جگہ، رفتہ اپنی جگہ، مقام اپنی جگہ، لیکن توحید دی غیرت ہر سینے دے اندر ہونی چاہیے۔ مصطفیٰ علیہ السلام دی عظمت، آپ دی شان، آپ دا مقام، آپ دی رفت، آپ دی عقیدت، آپ دی محبت، کعبہ دے رب دی قسم ہے اللہ تبارک و تعالی نے اپنے حبیب تو بڑا جہان دے اندر بنایا ہی کوئی، لیکن بات ہے کہ بنایا رب نے۔ اس بات دی دلیل موجود ہے، اور بات تھوڑی جی کڑوی۔ حضرت پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہوں نے اللہ دا ولی سارے مندے، مصنف کتب کثیرہ سارے مندے، نیک سالے بندہ سارے مندے، علم والا سارے مندے، لیکن غوث اعظم سارے۔ غوث اعظم کنے بنایا؟ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتہ دی سردار نے، عقیدہ ہے کیوں؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا۔ حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ جنت جوانہ دے سردار نے کیوں؟ پیغمبر علیہ السلام نے فرمایا۔ پیغمبر رحمت للعالمین نے کیوں؟
اللہ دے قرآن نے بیان فرمایا. پیغمبر علیہ السلام نو نہر کوثر عطا کیتی جائے گی. کیوں؟ اللہ دے قرآن نے بیان فرمایا. لوگوں دلائل دی روشنی دے اندر میرے پیغمبر علیہ السلام دا خلق ساری کائنات والا. کیوں؟ اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا. میرے پیغمبر معراج تے گئے، آسمان تے گئے، اللہ نال ملاقاتہ ہوئیا، نشانیاں دیکھیا. اس بات دی دلیل قرآن دے اندر موجود ہے. لیکن میں محبت دے نال عقیدت دے نال سوال کرنا چاہنا. امام بخاری رحمت اللہ علیہ، امام مسلم رحمت اللہ علیہ، امام ترمذی، نسائی، ابن ماجہ، سارے امام حدیث نال پیار کرنے والے، کتابہ لکھنے والے، اللہ دے ولی، اللہ دے نیک بندے سارے انہوں چھوڑ کے جناب پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے ہوتے مہر غوث اعظم دی لگا دیتی ہے. ایک کس نے لگائی ہے، کدوں لگائی ہے، کیوں لگائی ہے؟ کائنات دے اندر کوئی دلیل نہیں پیش کر سکتا. کس وقت غوث اعظم بنائے گئے، کس نے بنایا، دلیل نہیں ہے. حضرت علی حجویری رحمہ اللہ تعالی، اللہ دے نیک بندے نے، اللہ دے ولی نے، مصنف کتب کثیرہ نے، صالحین دے اندروں نیکوکار نے. لیکن انہاں دے اُتے داتا دی مہر کس نے لگائی ہے؟ داتا دا معنی ہوندا عطا کرنے والا. غوث اعظم دا معنی ہوندا وے فریاد سننے والا، بڑی سب تو بڑا فریاد سننے والا اور دی فریاد نو پورے کرنے والا. اے مہر کس نے لگائی؟ گنج شکر دی مہر کس نے لگائی؟ گنج بخش دی مہر کس نے لگائی؟ قرآن دے اندر موجود نہیں، حدیث دے اندر موجود نہیں. محدثین اس بات نو بیان نہیں کیتا. پھر کیوں لوگاں نو گمراہ کیتا جا رہا ہے؟ حدیث نو تروڑ کے مروڑ کے کیوں بیان کیتا جا رہا ہے؟ قیامت دل پیغمبر علیہ السلام اس بات کی گواہی دین گے، اللہ میں اس بات نو بیان نہیں کیتا، میں تے ساری زندگی یہی بیان کردا رہا. لوگاں نو پہلے تو لے کے آخری دعوت تک را میری یہی دعوت سی، قولوا لا الہ. پیغمبر علیہ السلام نے تے دعوت یہ دیتی. پہلے دن تو آپ علیہ السلام نے دعوت دیتی ہے. پھر لوگاں نو کیوں پریشان کیتا جا رہا ہے؟ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر جڑی بات بیان فرمائی، فرمایا رب العالمین نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. وہ کڑی ٹھیک ہے کہ نہیں؟ میرے کو ٹائم ہو رہے 4 منٹ. اللہ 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 ذوالجلال والاکرام نے قرآن دے اندر جڑا اعلان فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اے لوگو سنو، اللہ ذوالجلال نے جڑا اعلان فرمایا، اسلام دے اندر ساری کائنات دے لوگ آ جاندے نے، انبیاء بھی آ جاندے نے، صلحاء بھی آ جاندے نے. اللہ دے نبی علیہ السلام نے اپنے بارے اندر اعلان کر دیتا، اظہار کر دیتا، انت الغنی ونحن الفقراء. اللہ تو غنی اسی فقیر. آؤ لوگو اللہ دے قرآن دے ایک اور مقام سننا. اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے، نبی موسیٰ علیہ السلام اس دنیا تے تشریف لے آ رہے ہیں اور فرعون نے اعلان کر دیتا وے اے جناب حضرت ابراہیم علیہ السلام پشین گوئی فرما گے سر کہ مصر دے اندر جڑی بادشاہی والا تخت ہے ایک ویلا آئے گا، اسرائیل دے ایک بندہ نوجوان جڑا اینو گرا دے گا، ختم کر دے گا. فرعون نے اعلان کیتا بچے ذبح کر دیتے جان. جدو بچے ذبح کیتے جانے قبطیاں نو جناب پریشانی لگی، سارے ماڑے چنگے سانو کم کرنے پہن گے، لہذا 1 سال بچے زندہ رہن، 1 سال انہاں نو قتل کر دیتا جائے. حضرت ہارون علیہ السلام اس سال دے اندر پیدا ہوئے جس سال دے اندر بچیاں نو زندہ چھوڑیا جا رہے ہیں. حضرت موسیٰ علیہ السلام اس سال پیدا ہو رہے ہیں جس سالوں نے اعلان کیتا ہوئے کہ ذبح کیتے جان، قتل کر دیتے جان. اللہ ذوالجلال والاکرام دا قرآن، اللہ کون، اللہ کون غنی، کون مشکل کشا، کون غوث اعظم، کون حاجت روا. سنی اللہ دا قرآن جگم دے پیر عبد حبیب علیہ السلام دوتے اللہ دا قرآن نازل ہو یا رب العالمین فرمان دے نے اسو نے اعلان کر دیو تاسین می تلک آیات الکتاب المبین نتلو علیک من نبع موسیٰ و فرعون بالحق لقوم یؤمنون. اللہ ذوالجلال والاکرام فرمان دے سونیا اسی تواڈے تے ایک
کتاب مبین دی آتا نازل فرما رہی ہیں اور ان آتا دے اندر موسیٰ تے فرعون دی خبر جڑی ہے قصہ جڑا ہے اے واقعہ سارا مکمل حقائق دینال بیان کرنے ہیں ان فرعون علا فی الارض وجعل اہلہا شیعا یستضعف طائفۃ منہم یذبح ابناءہم ویستحیی نساءہم انہ کان من المفسدین اور فرعون بدبخت جڑا ہے نے زمین دے اندر اور فتنہ فساد برپا کیتا لوگاں نو گروہ بنا دیتا ہوئے اور انہاں دے اندر ایک جماعت ایک گروہ جڑی ہے انہوں انتہائی کمزور کر دیتا ہوئے فساد کرنے والا اللہ ذوالجلال والاکرام فرماندے اسی تقویت بخشی ہے اسی اس جماعت نو اللہ بنانا چاہنے عرفہ بنانا چاہنے اختصار دے نال وقت دی قلت دے پیش نظر بات سمجھانا چاہنا وا اللہ ذوالجلال والاکرام نے اپنے جڑے ارادے فرمائے نبی موسیٰ علیہ نبی ابراہیم علیہ السلام نے جڑی پشین گوئی فرمائی ہے رب انہوں سچ کرنا چاہندے نے اللہ ذوالجلال والاکرام نے حضرت ام موسیٰ نو جدو حمل والی شکل اختیار کیتا جسم جیڑا ہے اے دی اندر حمل ظاہر نہیں ہو رہا اعلان انہاں دا طریقے کارے وے جڑے سال دے اندر بچے قتل کیتے جاندے نے بیبیاں گھراں دے اندر پھردیاں رہندیاں جتھے جناب بچہ پیدا ہو گیا ہے اسے ویلے جلاداں نو بلا لیندیاں جتھے بیٹی پیدا ہوندی اونوں چھڑ کے چلیاں جاندیاں اے بیبیاں پھردیاں میرے رب دیاں مرضیاں نے انتم الفقراء الی اللہ واللہ الغنی الحمید اللہ تبارک و تعالی او جے لوگو او جے جڑے کم دنیا دے اندر ہو سکدے نے میرا رب او بھی کردا جڑے نہیں ہو سکدے او اللذی او مالک جڑا بات کدے بکھر نہ جائے لیکن میں مضمون نو جلدی ختم کرنا چاہنا میرے رب دے اختیارات نے جڑے معاملے دنیا دے اندر لوگاں دی عقل تسلیم نہیں کر دی میرا رب اونا دے کمہ دے کرم دا بھی مختار ہے میرا رب اونا چیزہ تے بھی قادر ہے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دا جسم بالکل صاف بالکل اسی طرح جس طرح کوئی معاملہ کوئی مسئلہ نہیں اللہ ذوالجلال والاکرام دی مرضیہ نبی موسیٰ علیہ السلام اللہ دے حکم دے نال دنیا دی اتی آگئے اللہ تبارک و تعالی قرآن دے اندر اعلان کر دینے نبی موسیٰ دی والدہ انتہائی پریشان کیوں پریشان اللہ دے نبی موسیٰ بڑا سونا بڑا خوبصورت اور لوگوں نبی سونا ہویا کر دے اے اکاں تو ٹیرے نبی نے جم دے اے بات یاد کر لو جنہ دی اکاں نہ ہون اکاں ٹیریاں ہون بد شکل نبی نہیں ہوں اللہ دے نبی سونا ہوں طریق بیان کر دی ہے قرآن بیان کر دے اللہ دے نبی سونا ہوں سونا چہرہ نبی موسیٰ علیہ السلام دا والدہ پریشان کتے نو قتل نہ کر دیتا جائے پہلی بھی اولاد ہے وے حضرت نبی موسیٰ علیہ السلام دی والدہ پریشان نے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَالْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اللہ نے وحی فرمائی حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ام موسیٰ قرآن نے بیان کی تھا وحی فرمائی فرمایا بی بی اپنے بچے نو دودھ پلائی جا پریشان نہ ہو جدو پریشانی دا معاملہ آئے دریا دے اندر بہا دے لیکن میں رب دا تیرنال وعدہ اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ میں تیرے اس بچے نو تیرے وال لٹاواں گا میں تینوں یہ تیرا بچہ ضرور واپس کراں گا اے لوگوں بات مختصر ہے ایک ویلہ آیا ام موسیٰ دے کر دے اندر موسیٰ علیہ السلام دے کر دے اندر کوئی ایسا بندہ آ گیا جڑا خطرناک ہے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے پہلے ہی جڑا صندوق جا بنایا ہویا ہے جد اندر موسیٰ علیہ السلام نو رکھ دیا نے اس طرح کر کے ڈوری بن چڑ دیا دریا دے اندر لیکن جلدی نہ رکھیا ڈوری بننا یاد نہیں رہا حکمت میرے رب دیا نہ مرضیاں میرے رب دیا اے صندوق جا دریا نیل دے اندر چلنا شروع ہو گیا جدو معاملہ ہویا قرآن کی اندر وقالت لیقتہی کسی فبصورت بھی الجنوب وہم لا یشعرون اپنی بڑی بیٹی دیاں ڈیوٹیاں لگا دیتیاں بیٹی جا دریا دے نال نال خیال کری اوے کی نہیں توجہ دے وال نہ رکھی دے اور دشمنانوں پتہ ہی نہ چل جائے بس سرسری دی نظر دیکھ دی رہی اے صندوق کدھر جاندہ ہے تیرے پائی دا ہے اے صندوق جا کدھر جا رہی ہے اللہ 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 مالک دیا مرضیاں اینو اللہ کہندے اینو مشکل کشا کہندے اینو حاجت روا کہندے اینو غوثی اعظم
आजम कहते नहीं। आ तेनू मैं तारफ करवा कौन दाता कौन उस आजम है। ये बच्चा जा रहा वे फिरौन दे महल्ला दे अंदर पहुंच गया वे। ये लौंडियां वेखिया संदूक उठाया, उठा के बीबी आसिया दे कोल ले गईया। अल्लाह दी मर्जी है, अल्लाह सुल जलाल वली कराम ने ये बीबियां दे कोल मूसा नू बचाना सी, इस वास्ते बीबियां दे कोल ये संदूक पहुंचाया। पानी भरन वालियां बीबियां उठाया, बीबी आसिया दे कोल ले गईया। तेरे महल्ला दे अंदरों ये नीचे दरिया दे अंदरों संदूक जा गुजरदा है पिया। अल्लाह अल्लाह खोलिया मूसा अलैहिस्सलाम दा खूबसूरत चेहरा बीबी आसिया देखिया ते फिदा ही हो गई। अल्लाह दी मर्जी है, जिन्नू कतल करने वास्ते हजारा बच्चे कतल हो गए, जिदे कतल दे मनसूबे लिए हजारा बच्चे कतल कर दिते गए, मेरे रब ने दुश्मन दे घर दे अंदर पहुंचा दिता। ते फिर उस रब नू रब क्यों ना मनना, ओनू गनी क्यों ना आखां जेड़े मालिक ने पानी दियां मौजां कोल भी बचाया ते फिरौन दियां फौजां कोलों भी बचाया। और रब ने ऐलान की कीता, फरमाया सिर्फ मैं मौजां कोलों नहीं बचाया, फौजां कोलों नहीं बचाया। अगर मैनू पहचान लवो, मैनू जान लवो, मैनू समझ लवो ते फिर मेरे अंदाज तुहानू समझ आ जाणगे। आखिया और मैं मूसा अलैहिस्सलाम इन्हां दे उत्ते सारियां बीबियां जितनियां ने ये सारियां दा दूध जेड़ा हराम कर दिता वे। और किसे दा मूसा दूध नहीं पीना, नहीं पीना अल्लाह दा हुक्म है। ये बीबियां कोशिश कर दियां ने पईयां, दाइयां कोशिश कर दियां ये बच्चा दूध पेगा इनामो किराम बड़ा मिलेगा। लेकिन उधर रब ने वादा की कीता है, इन्ना रातूहु इलैकी वजाइलूहु मिनल मुरसलीन, मैं तेरा बेटा जरूर तेनू वापस लुटावांगा। अल्लाह ने वादा फरमाया। इधरों ये बीबियां नू आर्डर होया, जाओ फिर किसे बीबी नू तलाश करके ले आओ, किसे दाइया नू तलाश करके ले आओ। लोगो रब नू समझो, अपने रब दे इख्तियारात नू समझो, अपने रब दी जात नू समझो। हजरत मूसा अलैहिस्सलाम ने किसे दा दूध नहीं पीता, बीबियां बाहर निकलियां ने, पैन मिली है, कह लगी की मामला की मसला, कहदी है बच्चा दूध नहीं पींदा। आंदिया मैं तुहानू ओ खानदान ना दसा, ओ बीबी ना दसा, और जेड़ी एदा जेड़ा इस बच्चे ने ओदा दुध भी पी लेना ने ते ओ बीबी एदी खैर खा भी होएगी। कुरान बयान करता है, मैं सारिया बातें अगर तफसील बयान करा तो अगले जुमे का टाइम ही अज ही मुक जा। बहरहाल इख्तिसार करके गल मैं खत्म कर लगा। हाजी साहब का इशारा मैंने समझ आ गई है कि बाकी चलो इतों ही गल अगली बारी सुना लिया जाए। बार हजरत मूसा अलैहिस्सलाम दुध नहीं पीता ते भैन उन्होंने इन्नी गल ते गिरफ्तार कर लिया। इनू पता है ये बच्चा असल किदा है, क्योंकि फिरौन नू दौड़ सी कि यही ना होए जड़ा बंदा डरिया होए, क्यों जी फिर मामला छोटे मोटे भी गड़बड़ पैदा कर देंगे। वो फिर आंदे ने सियाणियां दे टटैने को डरिया परछावे को पिया डरदा। जी साहब वो ये मामला फिरौन डरिया ते डरिया डरिया ना कहंदा इहदी पहले शनाख्त कर लो। बीबी कह लगी ना ना इनू कतल ना करी, ये साड़ी औलाद बनेगा, इस ये कोल फायदा हासिल करांगे, इनू छड़ दे। मूसा अलैहिस्सलाम नू रब ने हुसन बड़ा ता कीता, बच्ची नू गिरफ्तार कर लिया। बच्ची कह लगी मेरी गल करन दा मकसद ये वे तुसी बादशाह हो, तुहाडा घराना एडा वड्डा है, और तुहाडे घर दा बच्चा दुध पीएगा ते कौन है जिहड़ा इस इज्जत इस तकरीम तो इस मालो दौलत तो पिछा हटना चाहता वे। मेरी गल करन दा मकसद ये दी खैर खाई वो करेगी कि तुहाडे कोलों दौलत हासिल करने वास्ते। उन्होंने समझा बयान ठीक ने, बयान रल गए ने, वो मालिक की मर्जी है। वेखो बेटा भी अपनी माँ के घर जा रहा, भैन लै गई है, माँ के कोल लै गई, बच्चा दूध पीन लग पिया। आसिया नू खबरां पहुँच गई, बच्चा दूध पीन लग पिया। अच्छा उन्हें आख्या इत्थे ही लैओ, इत्थे ले आंदा महल्ला के अंदर ठंडे महक वाली जगह के उत्ते बह के दूध पिलाया। माँ के सीने नू खुशियां मिलियां, ठंड पै गई है। ते अल्लाह मालिकुल मुल्क ने फरमाया बीबी मेरे ते तवक्कल कीता ही, तेरा पुत्र तेरे सीने लग गया, मालो दौलत भी तेनू देंगा, इज्जत एहतराम भी तेनू देंगा। बीबी आसिया इज्जत एहतराम भी कर दी कि किसे बच्चे किसे बीबी का दुध नहीं पीता हों तो एक डब्बा ना पीए तो दूजा डब्बा ना पीए तो तीजा डब्बा हों तो डब्बियां वाला दुध होटलों दीयां रोटियां फिर मावां दियां, मेरा पुत्र मेरी इज्जत नहीं करता।
میرا پتر میری عزت نہیں کردا، حافظ جی دعا کرو اللہ انہوں ہدایت دے۔ ہدایت کس طرح دے؟ اید نالو انہوں تو پہلے دن تو اپنے تو دور کر دیتا ہے۔ ماں کہیں دی یہ سالن چلو پاک گیا وے، روٹیاں جا لے آیا ہوٹل تو لے آکے کھا لو۔ اور جدو ماما قرآن دیاں صورتہ پڑھ کے آٹا گندیاں سن، قرآن دیاں صورتہ پڑھ کے روٹیاں پکاندیاں سن، اور لوکی بمار بھی کٹ ہوندے سن تے گستاخ بھی کٹ ہوندے سن۔ ہن ماما نے دودھ پلانا چھڑ دیتا ہے، روٹی پکانی چھڑ دیتی ہے، اولادہ بیمار بھی بہتیاں ہوندیاں نے، کیونکہ اوتھے حفظان صحت دا خیال تے رکھے نہیں جاندہ، کاروبار ہوندا ہے۔ انہوں نے جو آیا جس طرح آیا گنیا تے دے دیتا، اوہ جیا کھا رہے نے، اوہ جیا پی رہے نے۔ پھر معاملات سر بہرحال اللہ ذوالجلال والاکرام نے فرعون دیاں فوجاں کو بھی بچایا، پانی دیاں موجاں کو بھی بچایا، ماں دے سینے بچہ بھی لگایا، عزت احترام بھی ودایا تے مال و دولت بھی عطا کی۔ واللہ هو الغنی